ہو چکی ہے، وہ دے اندر کوڑے دے ڈھیر پڑے ہوئے نے، ہر طرفوں بدبو آ رہی ہے، گندگی دی بدبو آ رہی ہے، انہوں جناب دھو دیتا جائے، صاف کر دیتا جائے، وہ دی گندگی نو دور کر دیتا جائے، وہ دے اندر جناب خوشبو لگائی جائے، وہ دے اندر جناب انہوں روغن رنگ روغن کر دیتا جائے، وہ جناب پہلی دی طرح نہیں رہ جاندی، وہ جناب بڑی پاک صاف کر دیتی جائے، وہ دے اندر جناب روشنیاں چمک رہیاں نے، وہ دے اندر خوشبو آ رہیاں نے۔ ایک کوئی مثال ساڑھے دل دی ہے، اس دل دے اندر رب العالمین دی معصیت ہوئے، رب العالمین دا کفر اگر جناب ساڑھے دل دے اندر موجود ہے، اس دل دے اندر حسد دی بدبو بھی موجود ہے، جناب کینہ بھی موجود ہے، اسی اینو جدو رب العالمین دے قرآن دے نال پیارے پیغمبر دی سیرت دے نال پاک کر دیاں گے، اے دے اندروں خوشبوآں آنیاں شروع ہو جان گی۔ اللہ انسان دے اعمال دی بدبو بھی ہویا کر دی، ایدی میں دلیل پیش کرنا، امام کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جس وقت نہ انسان دی روح نو نکالے جاندہ اور جدوں دی روح نو کٹے جاندہ نا تو وہ دی روح دی اندروں بڑی انتہا قسم دی بدبو ہوندی، یعنی انہیں اپنی زندگی کے اندر گناہ کیتے، سیاکاریاں کیتیاں، ظلم و زیادتیاں کیتیاں، وہ دی روح کے اندروں بدبو ہوندی ہے۔ آپ نے فرمایا، اے آپ نے فرما کے نا اپنی کالی کملی آپ نے اپنے ناک مبارک تے رکھ لئی، آپ نے فرمایا اتنی بدبو ہوندی ہے، فرمایا ساریاں بدبوآں کٹھیاں کر لیا جان، اس بدبو کا مقابلہ نہیں کر سکتی۔ اللہ اکبر، نیک اور اچھے اعمال کی خوشبو آیا کر دیئے اور گناہ سیاکاریاں معصیت کی بدبو آیا کر دیئے۔ رب العالمین کے قرآن دعا ہے، رب العالمین